بادشاہ بیان کیتا ہے کھڑی دا تاجدار بولیا ہے درد دا بادشاہ بولیا ہے کھڑی دا تاجدار بولیا ہے تے میاں صاحب فرماندے نے صدا نہ باغی اے بولے بابا جی بڑی مہربانی توجہ فرمایا جے میں کی بیان صدا نہ باغی بولے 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 تو صدا نہ باغے بہارا صدا نہ مہپے سدا نما پے سدا نما پے سدا نما پے اے حسین جوانی سدا ن صحبت یارا بابا جی باپ بھی نبی آ پتر یوسف بھی نبی اے پتر جنوں جناب یعقوب سینے لال کھڑاندے بابا جی پتر جدے نال سب نال زیادہ اللہ دا نبی پیار کردا اے جدے لاج اللہ دے نبی اٹھاندے جناب یعقوب جناب یوسف دا چہرہ ویندے رہندے تے آندے نے ربا کیڈا سونا بنایا کیڈا سونا تو چوں فرمایا یار کیڈا سونا یوسف بنایا اے کالے تھامرایا لیو اللہ دی عزت دی قسم اے باپ دی کہانی سنا رہا اے باپ باپ دے اے باپ چھاوائیوں دیا جے اے باپ کنڈ دا سہارا یوں دے جناب یوسف نے بھائی رضوان صاحب سامنے کھلار دے اندے نے ربا کیڈا سونا بنایا کیڈا حسین بنایا یا اللہ اے دے ورگا پتر ہی کوئی نہیں اے کائنا تالیو کدی قرآن دا مطالعہ کرو نا جناب یعقوب دا کلا یوسف پتر نہیں جناب یعقوب دے یارا پتر نہیں بابا جی ود تو ود جوان ود تو ود بہادر پر دلوں یوسف نال پیار دلوں یوسف نال لگان اے کالے تھمرایا لیو اللہ دی عزت اٹھا کے آنا اللہ دی قسم اٹھا کے آنا اے رب دا قرآن پیا گوائیاں پیندا ہے بابا جی اج ویلے وی آیا ہے جدوں ویرا کھن لگے اپا جی یوسف ساڈے نال پہ جانا یوسف ساڈے نال پہ جانا کدی اس باپ نے پوچھنا او جی دا پتر گواچ جائے او جی دا پتر گواچ جائے جدیاں خبراں بھی کوئی نہ دین والا ہے جدا پیگا بھی پہچان والا کوئی نہ ہوئے او لوگو میں کیڑا درد بیان کرا اے ویر جناب یوسف نو لے کے چلیں اے رگا وچ جناب یعقوب دا خون اے در وی جناب یعقوب دا خون بابا جی حسد نے ماریا حسد مار گیا باپ نو پتا لگا باپ بار بار پتران ہویا دا آندا پترو تہاڈی گل من لینا یوسف دا خیال کرنا جے او یوسف ول توجہ کرنی جے اے باپ یعقوب دے دل دا چہن جے او اپے دا سبان جے او یوسف نو کلیا نہ چھڈیا رے بابا جی مولوی اندن جے اپے یعقوب نو پتہ ہی نہیں میں کہ مولوی جی نا نا جڑا اللہ دا نبی ہوے او زمیناں دیاں وی جاندار او آسماناں دیاں وی جاندار بار بار پتراں نو بابا جی بار بار نصیحت کیتی جاندی ہے جناب یعقوب نے پترو لکھ واری لے جا پر پتر میرے نال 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 لیا رے اینو کتلے کلیا نہ چھڈیا جے اینو کتلے دور نہ جان دیا رے بابا جی رب نو ای منظور قسمت نو منظور ہی ہے جناب یوسف والد کو چلیں میں قرآن دیا تفسیراں پڑھیاں جے جناب یعقوب نے جناب یوسف نو سینے لایا ہے تو سینے لا کے رو کے آندے نے پترا جلدی واپس آ
جائیں وے پترا یعقوب دے دل دا چین وے جلدی آ جائیں وے تیرے بابے نو تیرے تو بغیر سکون نہیں ہوندا وے یوسف تیرے تو بغیر میرا دن نہیں گزردا تے ایک سو شہر نے نقشہ بیان کیتا ہے اے لوگو کدی دلوں میری گل سنیا جے تے شہر کی آندا ہے جناب یوسف نو سینے لا دے اللہ دے نبیاں بے یعقوب روئے جے تے رو کے آندے نے سکھ پتراں دی اوے ڈاڈی ہوندی کدی پوچھو نہ انہاں دا جنہاں دا باپ قبراں وچ ڈیرے لا لین او کدی او نہ یتیماں نو پوچھو نہ جنہاں دا باپ جدائیاں پا گیا جے او سکھ پتراں دی اے ڈاڈی ہوندی بابا جی میں اسی اسی سال دے بابے روندے ویکھنی او جنہاں نو پتر چھڈ جاندے نی جنہاں نو ویر چھڈ جاندے نی او سیالکوٹ دیاں گلیاں وچ روندے ویکھن میں سیالکوٹ دیاں گلیاں وچ منگدے ویکھن اے لوگوں اے باپ پتر اس واسطے نہیں منگدے کہ جدو باپ دا سہارا بنے اجی ابے نو آکھنا ابا جی تیرے نال میرا گزارا کوئی نہیں ابا جی تسی گلاں بڑیاں کردے ہو اے بابا جی میں کیڑی شان بیان کراں اے لوگو باپ جوندیا مری جاندے نے اے لوگو باپ کھجل ہوندیا مری جاندے نے آ میں تینوں گل سناواں سکھ پتراں دی اے لوگو سکھ پتراں دی اے ڈاڈی ہوندی تے کہن لوگ سیانے اے میں باتیں اے لوگو اے میں باتیں اے نبی یانے منگیا تے کر کر یوزر بہانے بابا جی